له شريك في الملك الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم وفقني لما تحب وترضى أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم إنما كان قول المؤمنين إذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم أن يقولوا سمعنا وأطعنا وأولئك هم المفلحون ذوق اور شوق نال بیان کرنا پروگرام بنان والیاں دا انتظام انسلام کرنے والیاں دا اللہ دی زمین تے نفوس قدسیہ دا وہ گروہ ہے کہ جنہوں نے اللہ تبارک و تعالی نے ساری کائنات دے سارے انبیاء علیہم السلام تو بعد جنہوں نے رب العالمین نے ساری کائنات تو سب تو اعلیٰ رب العالمین نے جنہوں دے دلوں پایا انہوں نے رب العالمین نے ساری کائنات دے امام تواڈے اور میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ ہوندہ شرف عطا کی تھے اور اللہ رب العالمین نے انہوں دی عظمت اندر قرآن کریم سے مختلف مقامات رب العالمین نے انہوں دی شان اور مقام بیان کیتا ہے صحابہ کرام دیا صفات جو ایک صفت اور وہ بہت بڑی عظیم صفتیں ہے کہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین جو سونے نبی دا حکم آیا ہے کہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے فوری طور پہ منے بہانہ نہیں کیتا چونکہ چنانچہ اگرچہ مگرچہ والا سلسلہ کوئی نہیں فوری طور پہ منے چونکہ اسی صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دی محبت دا دم بھرنے اس دے اندر شک کوئی نہیں. میں یہ بات
مسجد کے اندر بیٹھ کے علماء کرام حافظ راشد صاحب، حافظ عبد المجید صاحب اور دیگر جو علماء کرام تشریف فرمان ہیں انہوں کی موجودگی یہ بات علی وجہ البصیرت اور بڑے کھلے الفاظ سے بات کہنا کہ اس کائنات دے اندر اگر اس کائنات دے اندر صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دا اگر کوئی صحیح محبت کرنے والا ہے، صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے نال صحیح معنی دے اندر اگر کوئی عقیدت رکھن والا ہے، وہ اللہ رب العالمین دے فضل و کرم دے نال مسلک اہل حدیث نال تعلق رکھن والے لوگ نے، جماعت اہل حدیث ہے جس کائنات دے اندر صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے صحیح معنی دے اندر جانثار نے اور حبدار نے اگر اس بات دے دلائل میں پیش کرنا شروع کر دیا تو میرے بزرگ اور بھائیوں میری اصل بات رہ جائے گی۔ یہ بات میں مسجد دے اندر بات کر رہا، اس کائنات دے اندر اللہ تبارک و تعالی دی زمین تے صحابہ کرام دا حبدار ہے، صحابہ کرام دا فرما بردار ہے اور صحابہ کرام دے ناموس دا علم بردار ہے اور صحابہ کرام دے منہج دا صحیح علم بردار ہے۔ اس کائنات دے اندر میرے بزرگ اور بھائیوں صرف اور صرف اہل حدیث ہے۔ اگر یہ بات میں کہی ہے اس بات دے اتے بے شمار دلائل دیتے جا سکتے ہیں، لیکن اہل حدیثوں جڑی بات میں تہاڈی خدمت چ گوش گزار کرنا چاہنا، اگر اس کائنات دے اندر اگر صحابہ کرام دے ناموس دے صحیح علم بردار ہوتے تسی ہو، پھر تانوں بھی تے سوچنا چاہیے نا کہ اسی جناب صحابہ کرام دے علم بردار ہاں، صحابہ کرام دے محبت دے علم بردار، انہاں دے منہج دے علم بردار، پھر اسی صحابہ کرام دے نقش قدم تے کس طرح چل رہے ہیں، جبکہ خالق کائنات نے سانو اس بات تو آگاہ کر دیتا ہے کہ جو میرے محبوب دے صحابہ تو بعد آنے والے لوگ نے اگر وہ صحابہ کرام دے ایمان جیسا ایمان لے کے آن گے، صحابہ جیسی ایمان نماز لے کے آن گے، صحابہ جیسا عمل لے کے آن گے، پھر انہاں دا عمل قبول ہوے گا۔ ہر کوئی شخص میرے سمیت اسی سارے دے سارے اپنے اپنے گریبانہ چ جھانک کے سوچئے کہ میں صحابہ کرام دی محبت دا دم بھرنا میرے اندر کیڑی جگہ تے کوتاہی ہے جناب، کیڑی جگہ تے میں اللہ رب العالمین دے سونے محبوب دے صحابہ دے طریقے تو ہٹ کے اپنی خواہش نفس دے پیچھے لگ کے یا شیطان دے بہکاوے چ آ کے صحابہ کرام دا طریقہ کار چھڑ کے کسی اور طریقے تے چل رہا، مینوں سوچنا چاہیے کہ میں اس کائنات دے اندر اس مسلک نال میرا تعلق ہے، اس منہج اور اس جماعت نال میرا تعلق ہے جو صحیح معنی دے اندر صحابہ کرام دے علم بردار نے، مینوں کوتاہی تو بچنا چاہیے جب کیونکہ خالق کائنات نے سانو اس بات تو آگاہ کر دیتا ہے۔ قرآن کریم دے الفاظ تے غور کرنا، خالق کائنات نے فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ میرے پیغمبر دے صحابہ، میرے پیغمبر دے صحابہ تو بعد آن والے لوگوں، اگر تسی ایمان لے آؤ گے تہاڈا ایمان او قبول ہوے گا جو میرے محبوب دے صحابہ دے ایمان جیسا ہوے گا۔ ان صحابہ دے ایمان تے غور کرنا، صحابہ دا ایمان کتنا کمال ہے کہ صحابہ کرام دے سامنے جدو قرآن پیش کیتا جاندا ہے، صحابہ کرام دے سامنے جدو سونے نبی دا فرمان پیش کیتا جاندا ہے، صحابہ بہانہ نہیں کر دے۔ اہل حدیثوں بہانے نہ کریا کرو، کیونکہ تسی صحابہ دی محبت دا دم بھر دے ہو، تسی صحابہ کرام دے ناموس دے وارث ہو، تسی صحابہ دے منہج دے وارث ہو، بہانے نہ کریا کرو۔ جدو حدیث مصطفیٰ سنائی جائے پھر صحابہ دے طریقے تے چل کے صحابہ دے جناب تابع دار بن کے فرما برداری کریا کرو۔ صحابہ دا طریقہ کار قرآن نے بیان کیتا، خالق کائنات نے فرمایا انما کان قول المؤمنین انما کان قول المؤمنین اذا دعوا الى اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک
هم المفلحون۔ صحابہ کرام دا طریقے کا ادھر جناب صحابہ کرام دے سامنے جدو صحابہ نو بلایا جاندا ہے اللہ دی طرف، اللہ دے سونے محبوب والے بلایا جاندا ہے، صحابہ یہ نہیں کہندے کہ بات تو ٹھیک ہے، یہ جناب حدیث تو ٹھیک ہے، لیکن میرے بزرگوں کا مذہب یہ ہے، میرے بزرگوں کا قول یہ ہے۔ نہیں نہیں، صحابہ دا طریقہ کار نہیں کہ صحابہ دے جناب صحابہ کرام منن والے نو بھی سوچنا چاہیے نا، جدو سونے نبی دی حدیث آئی پھر یہ نہیں کہنا چاہیے حدیث ٹھیک ہے لیکن میرا مذہب اس طرح ہے، میرا مسلک میرا بزرگ کہندا ہے۔ نا، عقیدت اور محبت دا معنی یہ نہیں، عقیدت اور محبت دا مطلب کیا ہے ادھر جناب اللہ رب العالمین دا فرمان پیش کیتا جائے، سونے نبی دی حدیث پیش کیتی جائے تے جناب محبت وچ عقیدت دے اندر جناب اعلان کرنے والا کہے ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ فوری طور تے اعلان کرے اساں سنیا بھی اساں منیا بھی، بہانہ نہیں کیتا، فوری طور تے منیا ہے۔ پھر صحابہ نے کیویں منیا ہے؟ کائنات دے امام پاڑے میرے محبوب پیغمبر جناب محمد سارے دے سارے اندر والے بھی بار والے بھی سارے ذرا عقیدت تے محبت لال مینوں داد دین واسطے نہیں ثواب لین واسطے سونے نبی تے درود پڑھیے، غور کریے۔ کائنات دے امام تھوڑے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جدو مدینے تشریف لے آئے نا، واقعہ تو علماء کرام کو بارہا دفعہ سنے، صرف یاد دہانی کرانا چاہنا۔ جدو محبوب مدینے تشریف لے آئے آقا علیہ السلام بیت المقدس والے چہرہ کر کے نماز پڑھیا کرتے سن نا۔ آقا علیہ السلام دی خواہش ایسی کہ میرا قبلہ تبدیل ہو کے بیت اللہ دی طرف ہو جائے، میں اس طرف نماز چہرہ نماز کر کے نماز ادا کرا۔ قرآن اعلان کرنا ہے نا، خالق کائنات نے فرمایا قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام۔ خان کے کائنات نے فرمایا ہے محبوب ہے اللہ دے سونے نبی کر کے اسمانہ والے چہرہ کر کے اس خواہش نو مالک دے سامنے رکھ دے، میرے مولا میرا قبلہ تبدیل کر دے۔ رب العالمین نے فرمایا قد نرى تقلب وجهك في السماء، اے میرے محبوب ہے اساں تواڈے چہرے نو آسمان والے اٹھدا ویکھیا ہے، تسی بار بار چہرہ آسمان والے اٹھاندے ہو کس واسطے کہ میرا قبلہ تبدیل ہو جائے۔ میرے محبوب میں تیرا خالق و مالک اعلان کرنا فَوَلِّ وَجْهَكَ شَطْرَ الْمَسْجِدِ الْحَرَامِ، اے محبوب اپنا چہرہ مسجد حرام بلے پھیر لو۔ چہرہ پھیرن دا حکم ہو گیا نا، اللہ رب العالمین دا آرڈر آ گیا، نماز پڑھی محبوب نے، عصر دی جماعت کروائی بیت اللہ والے خانہ کعبہ والے چہرہ کر کے۔ ایک صحابی نے نماز پڑھی ہے، یہ صحابی عصر دی نماز پڑھ کے ٹر پیا ہے، جاندے اس جگہ تے پہنچیا جس جگہ تے اج مسجد قبلہ تین موجود ہے۔ ذرا تڑپ کے دعا کرنا اللہ اپنی رحمت نال یا اللہ بیت اللہ دیا اور مسجد نبی دیا بہاراں تے رونقاں واپس لوٹا دے، یا اللہ مسجد نبی اور مسجد حرام دیا رونقاں اور بہاراں یا اللہ واپس نصیب فرما دے، اور سانو گناہگاراں نو مولا بار بار مکے مدینے جانا نصیب فرما۔ میں گزارش کر رہا سا اس جگہ تے پہنچیا نا جتھے مسجد قبلہ تین موجود ہے، اس جگہ تے پہنچیا تے ویکھیا صحابہ کرام دی جماعت تک نماز پڑھ رہی ہے۔ اس صحابی رسول نے اتنے کھڑے ہو کے اس بات کا اظہار کیتا ہے کہ ساتھیوں میں ہنے سونے محبوب دے پیچھے نماز پڑھ کے آ رہا ہوں،
اللہ دے محبوب علیہ السلام دا قبلہ تبدیل ہو گیا ہے. صحابہ کرام دی فرما برداری دیکھو اور اپنے اپنے گریبانہ چ جھانکو. اہل حدیث و حدیث پیش کیتی جائے, بہانہ نہ کریا کر. یہ تینوں سنایا جائے, پیغمبر دی حدیث سنا کے تینوں سمجھایا جائے, داڑھی معاف کر دے, بہانہ نہ کریا کر. محبت رسول دا تقاضا یہ ہے, اتباع صحابہ دا تقاضا یہ ہے کہ فوری طور تے من کے محبوب دی سنت چہرے تے سجایا کر. یہ تینوں سنایا جائے کہ جناب آقا علیہ السلام نے حکم دیتا ہے کہ اپنی چادر شلوار ٹخنیاں تو اونچی رکھیا کر. فرما برداری دا تقاضا ہے کہ بہانہ نہ کریا کر, بہانے بنا کے محبوب دی مخالفت نہ کریا کر. اور جناب اتباع صحابہ دا تقاضا یہ ہے, محبت صحابہ دا تقاضا یہ ہے کہ فوری طور تے منیا کر. اگر تینوں سنایا جائے کہ سود دا کاروبار حرام ہے, سود دا کاروبار کرن والا اللہ اور اس نے رسول نال جنگ کر دے, بہانہ نہ کریا کر. تعویلات حجتا لب لب کے ایویں جناب تلاش کر کے, نکرا تلاش کر کے حرام کاروبار واسطے جناب تلاش نہ کریا کر. فوری طور تے منیا کر. کس طرح منیا کر؟ جویں صحابہ کرام نے منیا. صحابہ کرام نو نماز دے دوران خبر ملی کہ محبوب علیہ السلام دا قبلہ تبدیل ہو گیا. صحابہ نے گوارا نہیں کیتا, صحابہ نے سوچیا نہیں, اے نہیں آکھیا چلو کوئی بات نہیں نماز مکمل کرو, اے نہیں آکھیا نماز مکمل کرن تو بعد پھر جناب اپنی اگلی نماز دے اندر قبلہ تبدیل کران گے. نہیں, میں قربان جاواں حدیث دی کتاباں وچ موجود ہے, پڑھو, علماء کرام کو سوال کرو. صحابہ کرام رکوع دی حالت دے اندر جناب صحابہ کرام نے رکوع تو اٹھنا بھی گوارا نہیں کیتا. صحابہ کرام رکوع دی حالت دے اندر اس طرح میرے بزرگ اور بھائیو اس طرف تو جناب دوسری طرف چہرہ تبدیل کیتے. رکوع دی حالت دے اندر یہ ہے میرے محبوب دی فرما برداری اور صحابہ کرام دی اتباع پھر پوری ہوے گی نا کہ ان یقولوا سمعنا واطعنا. یہ جناب سونے محبوب علیہ السلام دی فرما برداری دا تقاضا, صحابہ دی اتباع دا تقاضا تے پھر پورا ہوے گا نا کہ فوری طور تے جناب فوری طور تے تسلیم کر کے بندہ تسلیم کرے. ایک پاسے آ کے مینوں سونے نبی نال محبت ہے, پھر گانا بجانا بھی سنے, پھر جناب صحابہ دے میں طریقے تے چلنا, پھر تیرے جناب موبائل کے اندر گندے گانے اور گندیاں فلماں اور ڈرامے اور تصویراں بھی ہون, تو آکھے میں صحابہ نال محبت ہے. پھر جناب آقا علیہ السلام اور صحابہ کرام دے طریقے تو ہٹ کے دوسرے طریقے تے چل کے شیطان نو راضی کرے. شیطان کتنا خوش ہوئے کہ ویسے تو صحابہ دے منہج تے چلنا ہے, پھر صحابہ دی اتباع نہیں کردا, صحابہ دے ناموس نال تینوں بڑا پیار ہے لیکن صحابہ دے طریقے کار تے نہیں چلدا. اگر میرے بزرگ اور بھائیو صحابہ کرام دی فرما برداری دی بات کیتی جائے تے بات کرن دا مقصد یہ ہے کہ میری اور تیری زندگی دے اندر فرق آئے, میری اور تیری زندگی دے اندر تبدیلی آئے. کیا کہنے صحابہ کرام دے, انہاں دی عظمت اور شان اندر عرش والا رب العالمین صحابہ کرام دے بارے اعلان کر دے. قرآن کریم ہے, خالق کائنات نے فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذلك الفوز العظیم. اللہ رب العالمین صحابہ دی عظمت دے اندر, سابقون الاولون مہاجرین و انصار دی عظمت دے اندر مالک کہے رضی اللہ عنہم ورضوا عنہ. اللہ صحابہ تے راضی ہو گیا, صحابہ اللہ تے راضی ہو گئے. کتے رب العالمین کہے اولئک هم المؤمنون, اے میرے نبی دے صحابہ اے مومن نے. کتے مالک کہے اولئک هم المؤمنون حقا, میرے نبی دے صحابہ سچے مومن نے. کتے مالک کہے اولئک هم الراشدون, کتے مالک کہے اولئک هم المہتدون, کتے مالک کہے اولئک حزب اللہ, اے اللہ دا گروہ نے. کتے مالک کہے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم. عرش والا رب کہے
کہ میں مالک ایمان والے تے راضی ہو گیا. کیڑے ایمان والے؟ جو 1400 صحابہ جناب حدیبیہ دے مقام تے محبوب دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کر رہے سن. عرش والا رب کہے میں انہاں تے راضی ہو گیا. فعلم ما فی قلوبہم، میں انہاں دے دلاں نو ویکھ لیا، میں انہاں دے دلاں نو جاندا سا، انہاں دے دل دے تقوی نو. اللہ مالک کہندے فعلم ما فی قلوبہم، میں انہاں دے دل نو جانیا. او میرے بزرگ اور بھائیو، مالک نے دل نو جانے، مالک نے دل دی کیفیت نو رب العالمین نے جانے. تائیں تو مالک نے رضی اللہ عن المومنین کیا ہے. اللہ راضی ہے. اگر کوئی صحابہ کرام تے کسی قسم تی کو بکواس کر دے، اگر کوئی صحابہ دے ایمان تے ڈاکہ مار دے، انہوں اپنے ایمان دی فکر کرنی چاہیے. انہوں اپنا ایمان خطرے دے اندر ہے. صحابہ دی عظمت دے اندر کسی قسم دا کوئی فرق نہیں پا سکتا. اور میرے بزرگ اور بھائیو، اگر کوئی صحابہ کرام تے تبرہ کر دے، نوٹ کریے ذرا، اگر کوئی صحابہ کرام نو برا بول دے، میں اپنی بات نہیں کردا، کائنات تے امام تواڈے اور میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمائے حدیث نہ ہوے میں مجرم. اگر حدیث ہے تو تسلیم کریے نا ذرا. محبوب نے فرمایا من سب اصحابی، جو میرے صحابہ نو، میرے صحابہ کرام نو گالی کر دے. او بزرگ اور بھائیو، اس تو بڑی گالی کیا ہے کہ تیرے پاکستان دے اندر اس ہستی نو کافر کیا گیا، جس ہستی نے، جو ہستی سب تو پہلے محبوب دی نبوت دا گواہ، جس ہستی نے پیغمبر دے قدمہ تے اپنا مال اور اپنی جان تک نچھاور کرنے واسطے تیار ہو گئے، جس ہستی نے، بزرگ اور بھائیو، جس ہستی دے بارے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس کائنات دے اندر جس نے بھی میرے تے احسان کیتے میں سارے دے احسان دا بدلہ چکا چکیا. اس ہستی، وہ ہستی جن دے بارے محبوب نے فرمایا جنت دے سارے دروازے ابو بکر تینوں آواز دیں گے. وہ ہستی جن دے بارے کائنات دے امام علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ اس کائنات دا بہتر، سب تو بہتر انسان نبی انبیاء تو بعد اس ہستی نو کافر کیا گیا. بزرگ اور بھائیو، اے بات کہنا میرے ابو بکر دی شان چ کوئی فرق نہیں، لیکن یہ بات ذہن نشین کریے کائنات دے امام تواڈے اور میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا جیڑا کسے نو کافر کہندے، اگر جناب وہ کافر ہے تے جناب اس دے اوتے وہ کفر دا فتوی چلا جائے گا. اگر وہ کافر نہیں، ایک کہن والا کافر ہو جائے گا. بزرگ اور بھائیو، میری بات نہیں ہے، اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے. اوے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تے وہ ہستی ہے جن دے ایمان دی گواہی محبوب خود ارشاد فرماندے نے آمنت انا و ابو بکر و عمر. ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ مجلس موجود نہیں، لیکن سونا محبوب کہندے آمنت انا و ابو بکر و عمر، میں ایمان لے آیا، میرا ابو بکر عمر بھی ایمان لے آئے. اور پھر اور بزرگ اور بھائیو تھوڑا جا سوچئے، اور سیدنا ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ جو آج بھی محبوب دے کول آرام فرمائے اور اس جگہ تے آرام کر رہے جس جگہ نو سونے محبوب نے ارشاد فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، جو میرے گھر اور جناب میرے منبر دے درمیان جگہ جنت دے ٹکڑے تو جناب ٹکڑا ہے، جو آج بھی جنت دے اندر آرام کر رہے. اگر اس تے کو فتویٰ لگا دے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت دے اندر کوئی فرق نہیں. لیکن بزرگ اور بھائیو، جیڑا اس بات کا اعلان کر دے، جو تانو تشریح کر دے، وہ تے اپنا ہی بیڑا غرق کر رہے ہیں نا، اپنا ہی نقصان کر رہے. جبکہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین، او ہستیاں نے، صحابہ کرام کون نے؟ جو جناب آقا علیہ الصلوۃ والسلام دی نبوت دے گواہ، جو محبوب دے اسلام دے گواہ، جو محبوب دے آقا علیہ الصلوۃ والسلام دے جناب لڑک پن دے گواہ، جو محبوب دے جوانی دے گواہ، جو محبوب دی نبوت دے گواہ، جو محبوب دی نماز دے گواہ، جو محبوب دے ظہر اثر مغرب عشاء فجر دے گواہ، جو محبوب دے غزوہ بدر دے ساتھی،
جو محبوب دے غزوہ احد دے ساتھی، جو محبوب دے غزوہ حنین دے ساتھی، اور جو محبوب علیہ السلام دی ایک ایک ادا نو محفوظ کرنے والے وہ صحابہ کرام نے دسیا نا کہ محبوب تے وحی نازل ہوندی، محبوب دا انداز کی ہوندا جدوں محبوب مسکراندے، محبوب دا انداز کی ہوندا، اگر محبوب ناراض ہوندے محبوب دا انداز کی ہوندا، محبوب کھڑے ہوندے محبوب دا انداز کی ہوندا، محبوب بیٹھدے محبوب دا انداز کیسا سی، محبوب علیہ السلام جس وقت جناب ٹردے محبوب دے چلن دا انداز کیا سی، انہاں ساریاں چیزاں دے گواہ کون؟ صحابہ کرام نے۔ اور بزرگ روایا آخری بات نوٹ کرو، صحابہ کرام تے وہ ہستیاں نے جنہاں دے جنتی ہون دا اعلان کیتے۔ آقا علیہ السلام نے اگر صحابہ کرام دا آپس دے اندر کسی قسم دا کوئی اختلاف ہویا بھی ہے، ذرا توجہ کریے، کئی بدبخت اپنے آپ نو بڑے بڑے سکالر کہن والے، اپنے آپ نو بڑا جناب پڑھا لکھا کہن والے صحابہ تے بات کر دے کہ جناب فلاں دا فلاں نال جھگڑا ہو گیا، فلاں دا فلاں نال جھگڑا ہو گیا۔ اگر انہاں دا اختلاف ہو جائے، انہاں دا اختلاف اپنی جگہ تے سمجھدار انسان کی کر دے، اگر والدین دا ماں باپ دا آپس اختلاف ہو جائے، فرما بردار پتر جناب کدے بھی ماں باپ نو کدے ایک دوسرے نو برا نہیں کہندا، کدے ماں نو باپ دے بارے، باپ نو ماں دے بارے برا نہیں کہندا۔ اگر چاچے تے تائے دا آپس اختلاف ہو جائے، فرما بردار پتر کدے یہ نہیں کہندا کہ جناب فلانا چنگا ہے فلانا برا ہے، وہ کہندا نہیں، انہاں دا آپس اختلاف ہے۔ وہ صحابہ کرام نے جنہاں نو اللہ تبارک و تعالی نے خود اعلان کر دیتے کلم وعد اللہ الحسنى، اللہ نے سارے رب چنگا وعدہ کیتے، جنہ دے بارے عرش والے رب نے آپ اعلان کر دیتے وَلَقَدْ عَفَى اللَّهُ عَنْهُمْ، اللہ نے انہوں معاف کر دیتے، اللہ نے انہوں معاف کر دیتے۔ آج کسی نو کی حق حاصل ہے کہ کوئی صحابہ کرام تے تانو تشریح کرے، صحابہ تے بکواس کرے، کسی نو کی حق حاصل ہے؟ فرما بردار دا ایک کام نہیں۔ اگر وڈیاں دا اختلاف ہے، وہ اگر جناب کوئی ایس پاسے صحابہ کھڑے نے، دوسرے پاسے دوسرے کھڑے نے، اور دونوں جنتی نے، ساڈے واسطے انہاں دا احترام واجب ہے، ساڈے واسطے کوئی جائز نہیں۔ لیکن آخری بات نوٹ کر لو، اگر کوئی صحابہ کرام نال محبت کر دے، انہاں دی محبت دا بار محبت دا اعلان کائنات دے امام تواڈے اور میرے محبوب پیغمبر جناب محمد، ذرا گونج پائیے محبت دی، عقیدت تے محبت نال سونے نبی تے درود پڑھیے، بات ختم ہو گئی۔ کائنات دے امام تواڈے اور میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا آیت الایمان حب الانصار، انصار نال محبت کرنا ایمان دی علامت ہے۔ جندہ ایمان ہے وہ انصار صحابہ نال محبت کرے گا۔ آیت النفاق بغض الانصار، جو انصار نال بغض رکھ دے وہ نفاق دی نشانی ہے۔ اور حدیث جو میں گزارش کر رہا سا، بات ختم ہو گئی، سونے محبوب فرمایا من سب اصحابی، جو میرے صحابہ تے لعنت کر دے، وہ صحابی کسے بھی جناب کسے طبقے نال بھی تعلق رکھ دے، پہلے صحابہ چ ہوئے بعد دے صحابہ چ ہوئے، صحابی دے بارے محبوب نے فرمایا فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین، اس تے اللہ دی لعنت ہے، اس تے فرشتیاں دی لعنت ہے، اس تے سارے لوگاں دی لعنت ہے۔ اور نہ جناب نہ ان دا فرض قبول ہوے گا، نہ ان دا نفل قبول ہوے گا۔ لیکن آخری بات اہل حدیثو، صحابہ دی عظمت کوئی فرق نہیں، جو صحابہ تے لعنت کر دے وہ بزرگ اور بھائیو ان دے تے اللہ دی لعنت برس رہی ہے، فرشتیاں دی لعنت برس رہی ہے، ساری کائنات دے لوگاں دی لعنت برس رہی ہے۔ لیکن اسی کی کرنا ہے؟ اسی ذرا سوچئے کہ سانو صحابہ نے کتنا پیار ہے۔ ہر میرا ساتھی، ہر میرا دوست اہل حدیث اپنے اپنے گریبانہ چ جھانک کے سوچے، جڑا نمازوں چ سست ہے، اگر صحابہ نال محبت ہے نماز دی پختگی پیدا کرو۔ اگر سونے نبی دی سنت قتل کرنے، صحابہ دی محبت دے تقاضے، پیغمبر دی سنت داڑھی چہرے تے سجا، اگر جناب ٹخنے تو تیری شلوار تھلے، محبت دے تقاضا ٹخنے تو شلوار اچھی کر۔ اگر گانا بجانا سننے، صحابہ دی اتباع اور محبت دے تقاضا ہے، گانا بجانا نہیں بلکہ قرآن سنیا کر، حدیث مصطفیٰ سنیا کر، پھر تیری محبت دا پتہ چلے کہ تو صحابہ دے طریقے کار تے چلنے۔ اور جناب جڑا فرما برداری کردا ہے نا، قرآن کہندا ہے اولئک هم المفلحون، اے کامیاب نے۔ اللہ انہاں کامیاب لوگاں دے نقش قدم تے چل کے اللہ زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب